یا باغ شر یا کسرنگ او 11 مہینے آپ دی ماں دا دل دکھاندا رہے اپنے باپ نو گوریاں پاندا رہے اللہ پاک دا فرشتہ اعلان کر دیں یا باغ شر یا کسر او رمضان آگے اے مہینے جتا بڑے بڑے نرم ہو جاندیں او آج تو بعد ماں دا دل نہ دکھائیں آج تو بعد اپنے بڑے باپ نو گوریاں نہ پائیں یا باغ یا شر یا کسرنگ اور رمضان آگے 11 مہینے اپنی اولاد دے درمیان چنگ اے ڈنڈی مار دارے ہیں ہو رمضان آگے اللہ دے ٹال جا ہون بازا جنگ تے نال اللہ دا فرشتہ کو اور بھی اعلان کرتے ہیں آندے یا باغ یا شر یا کسرنگ اور 11 مہینے اے قرآن نو ہاتھ لا کے نہیں ہوئے کھیا 11 مہینے کانڈ کیتی رکھیو اللہ دے ہون ٹال جا ہون میرے قرآن دے لاگے آ جا ہون تراویاں پڑھ لے میرا قرآن پڑھ لے یا باغ یا شر یا کسرنگ اللہ دے 11 مہینے رات نو کمبل لے کے رضائی لے کے ان کر کے لپیاں لا کے گندیاں فلماں ویندہ رہے ہیں اللہ دا ان آنکھاں نال تو میرا دیدار کرنا ہے ان آنکھاں نال تو میرے پاک محمد دا دیدار کرنا ہے ان آنکھاں دے نال تو میری جنت دا دیدار کرنا ہے یا باغ یا شر یا کسرنگ اور رمضان آگے ایس موبائل دی جان چھڑ دے اے گانے فلمہ تو باز آ جا رات نو تیرا رب پیا اعلان کرنا تے نال فرشتہ ایک اور بھی اعلان کر دیں آندے یا باغی الخیر اقبل اندہ ترجمہ یا باغی الخیر اقبل اوہ اللہ دا پیغام اللہ دے بن فرشتے اعلان کر میرے یاران میں میرا ایک پیغام سنا دیں پہلے میرے جنہیں دشمن سن انہوں نے پیغام سنایا ہی ڈرا دیتا ہی اللہ دے ڈرا دے انہوں نے ڈرا دے کہ ٹال جان باز آ جان جے میری پکڑ آگی تے کوئی ماندہ لال اوہ میری پکڑ کلو بچ نہیں سکتا انہا بطش ربک لا شدید اور سن لوں ایس قرآن جے لکھی ہے اللہ دی ایس مقدس کلام جے لکھی ہے ایک ولی الرحمن ہے ولی سی انہوں اپنے آپ تے مان بڑا سی کہ میں ولی ہوں اللہ دے ان دے دل چے بھی تکبر آیا ان دے دل چے بھی غرور آیا اللہ دا زونے ہم اے جس ٹیم آپ دے پیران تو اکھڑے ہم وَقْتَلُوا عَلَيْهِمْ اللہ دا زونے ہم اس بندے دی مثال ایمیں آجی میں کتے دی مثال سن لو تیانل اللہ نے آپ دے قرآن چنگ نہ زانی نہ شرابی نہ ڈاکو نہ چور اللہ نہ بے نمازی اللہ نے کسے نو کتا نہیں آکھیا جیسے ٹائم تکبر کرنے والا غرور کرنے والا چاوڑا کرنے والا اپنے آپ تے مان کرنے والا اللہ دا سونیاں جیسے ٹائم میری پکڑ چے او آگیا سونیاں ان دی مثال ایویاں جی میں کو کتے دی مثال ہے کتے دی مثال ہے اس واسطے اوہ تکبر کرنے والے ہو اوہ چاوڑا کرنے والے ہو اچھی ذات اللہ دیئے اے تکبر دی چادر اللہ دیئے اے اللہ دی شاننگ انہا بطش ربک لا شدید جس ٹائم اللہ دی پکڑ آن دی کوئی ماں دا لال اللہ دی پکڑ کلو بچ نہیں سکتا 2-3 دن پہلا جھٹکا لگ گیا زلزلے دا اسے ٹائم پاجڑ پہ گی اے تو اڈی اوقات ہے اے تو اڈی کرتوت ہے ہن بوو ہن آکڑو ہن تکبر کرو نا اللہ آندین حالے تے او بھی ٹائم آئے گا تسی آپ دے کوٹھیاں چے مصروف ہوگے میں زمین نو ایسا جھٹکا دیاں گا اذا زلزلت الارض زلزالہا زمین تھلو ہلاواں گا ان کر کے آسمان تے زمین ٹکرا دیاں گا اللہ آندے انہاں پیسیاں دی خاطر پر آج چھٹی کھڑیں انہاں پیسیاں دی خاطر مسیح دے مولوی نو حقیر جاننے انہاں پیسیاں دی خاطر انہی دولت دی خاطر رشتہ دارانو کمزور جاننے حقیر جاننے یہ پیسے دی خاطر پہندہ بوا لنگدہ نہیں ہوں پیسے دی خاطر پرادہ کر جاندہ نہیں ہوں اس پیسے دی خاطر اکھا متھے تے
اللہ دے وا اخراجت الارض اسقالہا ان کر کے زمین سارا خزانہ چوک کے بار مارے گی. میں کہوں گا آپ یا یہ خزانہ سنبھال. ہون بندہ خزانہ ویک کے نسے گا پجے گا. اللہ دے آکڑ کھاؤ اوے میری پکڑ کلو بھج جاؤ. اوے میرے فرشتے ایدہ میرے باغی سننا ہون میرے یارانو اللہم اجعلنا منہم. اللہ سانو اپنا یار بنا لے. ایک بار بار تک اچھی آمین کہہ چھڑو. اللہ سانو اپنا دوست بنا لے. اللہ سانو اپنا ولی بنا لے. اللہ سانو اپنا بیلی بنا لے. اور چلو تو آڑے ویجنا میں ایک گل دعوے نہ کہہ سکنا انشاءاللہ میرا حسن زانن شمس الہدا دی اندر تسی ماشاءاللہ کنے بیٹھے ہزاران دی تعداد جی اینا ویچ اللہ دے ولی چلو 100 تا بیٹھا ہوئے گا نا چلو 1000 تو 100 تا بیٹھا ہوئے گا. چلو ماشاءاللہ کنہ مجمع کنی عورتہ میری ماما پہنا ویکھو مجمع اس مجمع چلو اور چلو 50 تے بیٹھے ہوں گے سن لو اور چلو 50 بیٹھے ہوں گے اور نہیں 50 بیٹھے ایک تیرا بدا یار ضرور بیٹھا ہوئے گا انشاءاللہ. سارے اللہ دے یار آئے ہو. اللہ دے یاران دے لڑ اللہ دے یاران دے لڑ اللہ دے یاران دے لڑ. ایک کتا لگ گیا راہ جاندیاں کتا لگ گیا انہیں پیچھے ہٹایا پیچھے ہٹ جا کتا آندہ نہیں نال ہی جاؤں گا تو اڑے نال. اوہ سن لو شام کوٹیوں کن کھول کے سن لو جرا ان دے یاران دے لڑ لگ جائے ان دے یاران دے نال بہ جائے ان دے یاران نال آپ دی دوستی لال ہے ان دے یاران دے نال آپ دنا اٹھنا بہنا بنا لے. اوہ کتا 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 اللہ دے یاران دے پچھے ٹر پیا. اے قرآنی جا سورۃ الکہف پڑھ کے ویکھ جنی مرتبہ اللہ نے آپ دے قرآن وچ آپ دے یاران دا نام لیا ہے نال ٹر والے رب نے کتے دا نال بھی نام لے چھتا ہے. نال ٹورن والے کتے دا اللہ نام لیا ہے اینے سن 5 کتا 6 سن اینے کتا یعنی ان دے یاران دے لڑتے کتا لگے نا. اور سن لو اللہ ان دا نام بھی لے چھڑ دے. تسی ایس مجمع چی اللہ دے کنے یار ہونگے اللہ دے یاران پرو ساڑھے آل دے بھی رحم فرما. ہونتے آمین کیا چھڑو نا ہونتے ویسے آمین بندی. اللہ دا پیغام اللہ دا فرشتیان میرے یارانوں میرا پیغام دیں میرے بیلیانوں اللہ سنو اپنا بیلی بنا بھی اچھی آمین. فرشتان دا یا باغی الخیر اقبل ہائے حدیث پاک. فرشتان دا یا باغی الخیر اقبل اللہ دا میرے یار میرا نا سن کے پہلا مسیحتے پڑھان دے سی اعلان کر دے میرے یارانوں 10 منٹ ہور پہلے آن میں تواڈا رب تواڈے واتے جنت سوار رہا ہوں. مسیحتے تا میرے یار پہلو آن دے نے تہجد دے ٹائم میرے بیلی تا پہلے گلنا کر دے نے لیکن یا باغی الخیر اقبل اوے میرے یاروں تو آڈا رب کہہ رہے ہیں ہور تیز ہو جاؤں ہور تیز ہو جاؤں یا باغی الخیر اقبل اوے پہلے صدقہ خیراتے کر دیوں تو آڈا رب کہہ رہے ہیں ہور تیز ہو جاؤں جنت تو آڈا انتظار پہ کر دیئے یا باغی الخیر اقبل. غریبان دا خیال تے پہلے ہی بڑا کر دیوں رمضان آگئے جن نے جنت دینی ہیں وہ آپ دے یارانو حکم دے رہے ہیں اور صدقہ زیادہ کرو میں تو آڈا رب تو آڈے واتے جنت جے درجے بڑھا دیاں گا. یا باغی الخیر اقبل اور چلو اگے پیچھے تا ماں پیو دی خدمت کرنا ہی ہے اور رمضان آگئی ہے تو آڈا رابان دے اور زیادہ خدمت کرو. فرشتہ اعلان کی دی جاند ہے سن لو تیان دے نال اے رمضان دا مہینے ہون سوال پیدا ہون دے کڑے کڑے کام اے رمضان دے مہینے چے کرنے چاہی دینے تے میرے پاک محمد نے کی میں رمضان گزارے ہیں میرے سونے پیغمبر نے کی میں رمضان گزارے ہیں. سن لو تیان دے نال اللہ دے پاک پیغمبر جناب محمد
ماشاءاللہ درود پاک دی باروں بھی چھالانی چاہی دی سارے پڑھ لو رمضان بھی رحمت تے درود پاک پڑھنا بھی رحمت رحمتاں کٹھیاں ہو جان گیاں اللہ لہراں پیراں فرما دیں گے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر نے فرمایا اے رمضان اندر سب تو پہلا کام جڑی ہے مقدس کلام ہے نا اے رمضان دے مہینے چ آئی اللہ پاک کسے اور مہینے چ بھی نازل فرما سکدے سن اللہ پاک اے قرآن نو حج والے مہینے چ بھی نازل فرما سکدے سن حالانکہ حج والا مہینہ بڑی برکت والا ہے او حج والا مہینہ ہوئے اللہ سمان تو جان کے عرفات دے میدان چ تک دے نہیں اللہ عرفات دے میدان چ اللہ حج والے مہینے عرفات دے میدان چ ویکھن مہینہ تے او بھی بڑی عظمت والا ہے اللہ نے قرآن حج والے مہینے چ نہیں اتاریا صدقے جاواں اللہ نے قرآن اے رمضان دے مہینے چ اتاریا اللہ پاک نے اے محرم دا اے مہینہ محرم والا حرمت والا مہینہ اے مہینے چ ہاتھ چکنا مسلمان تے منع مسلمان نو ذرا میرے بلے تکنا مسلمان نو ان کر کے چاٹ مارنی منع لڑنا جھگڑنا منع کیونکہ او محرم حرمت والا مہینہ اے مہینے اندر اور سن لو اللہ قرآن کیوں نہیں اتاریا حالانکہ مہینہ حرمت والا ہے اللہ نے قرآن اتاریا ہے قرآن آندہ شہر رمضان الذی انزل فیہ القرآن اللہ آندہ سونیا میں رمضان اندر قرآن اتار دیتے ہیں امام مالک رحمت اللہ علیہ فرمان دے رہے ایک قرآن دا مہینہ سن لو قرآن دا مہینہ رمضان ہے تے رمضان دا مہینہ قرآن ہے اوے قرآن والا مہینہ آگئی ہے اے مہینے چی اللہ دی کتاب اللہ نے آسمان تو نازل فرما دیتی اور جنہ ہو سکے نا اے قرآن پاک پڑھ لو کسے میرے پرانے ناراض نہیں ہونا کسے میرے پرانے غصہ نہیں کرنا اے مجمع اندر